نفی میں ایہہ پیا کرنا کہ بندہ زندگی وچ رب نوں بھل جائے تے دنیا پچھے نس جائے، اس دی نفی کرنا۔ بھاویں حلال ہی کماندا ہے، لیکن رب بھل گیا تے فیر اس دین بھل گیا ہے، مسجد دا راہ بھل گیا ہے، دیندار لوکاں کول جان نوں بھل گیا ہے تے فیر اوہ بھل گیا ہے۔ اس دی نفی کر رہیا۔ اگر بندہ نماز پڑھدا ہے، نیک عمل کردا ہے، اس توں بعد اپنے اڈے تے بہندا ہے، اللہ اوہنوں رزق حلال دا زیادہ دیندا ہے تے نعمت ہے۔ آؤن دیو، ٹھیک ہے۔ اللہ دے حضور دے صحابہ بڑے بڑے امیر گزرے، بڑے بڑے امیر صحابہ گزرے، نو پرابلم، آ جائے، لیکن حلال تے حرام دی تمیز نہ بھلو، ایہہ تمیز رکھو۔ اور دنیا پچھے اپنے رب دی یاد نہ چھڈیا جے۔ جدوں بندہ اللہ دی یاد توں غافل ہوندا ہے، اللہ اوہدا رزق تنگ کر چھڈدا ہے۔ اللہ سوہنا اپنے حبیب دا صدقہ ایسی دولت توں بچائے جیہڑی سانوں دکان بند کر کے مسیتے نہیں آؤن دیندی۔ نفی میں ایہدی کردا پیا۔ اللہ اس دولت توں بچائے جیہڑی دکان بند کر کے سانوں مسجد تک نہیں آؤن دیندی۔ اللہ ایسے کاروبار توں بچائے جس کاروبار دی محبت سانوں مسجد نہیں آؤن دیندی۔ اللہ تعالیٰ ایسے بزنس توں محفوظ رکھے جیہڑا اذان ہووے تے شٹر ڈاؤن نہ کرن دیوے۔ اللہ اوہو جیہا رزق دیوے جدوں اوہدا بلاوا آوے، رزق سانوں روکے نہ، رزق ساڈے قدم نہ پھدے کہ کھلو جا، متے چار گاہک مس ہو جانے۔ رزق اوہ جیہڑا رب نوں راضی کر کے حاصل ہووے۔ اللہ تعالیٰ حضور دیاں غلاماں نوں اللہ واسطے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا